السلام علیکم، کی حال ہے سجنو؟ میں سرما بھٹی، تسی ویکھ رہے ہو سرما بھٹی۔ اچھا سجنو، چلو تو میری چھٹی ہو گئی ہے۔ ایہہ ہن جان لگے آں تے نال ساڈے مولوی صاحب نیں۔ ہاں جی مولوی صاحب۔ جی السلام علیکم بھا جی، کی حال میرے بھینو تے بھراؤ؟ ٹھیک ہے۔ بھین تے بھرا تیرے ون نیں۔ ٹھیک ہے۔ تے کل جیہڑا نا ساڈا پیپر ہویا بڑا سخت، ساڈے سر اونج تے ساڈے نال بڑا پیار کردے نیں۔ تے لیکن پیپر دی واری، پیپر دی واری سر انہاں لمے پا لیا۔ ایہناں نے بدید ہوئے نیں سر ساڈے کہ نظر چکو تے جی دوسری وارننگ تے پیپر کھوہ لاں گا، ہیں؟ انج تے بورڈ چ وی نہیں ہوندا۔ ساڈے سر نوں دیو دعاواں، اوہنوں رب دیوے ہدایت تے سانوں کراوے تھوڑی تھوڑی نقل، جیہڑا اسی پاس ہوئیے، ہیں؟ تے اوہ تیرے فائدے واسطے کر رہیا۔ ہے تے ساڈا ہی فائدہ ہے۔ مثلاً کہ کہن دا مقصد ہے میرے بھیناں بھراؤ، جیہڑے بچے ان پڑھ نیں، جنہاں نوں پیپر نہیں آندا ہیگا، اوہدے واسطے سر نوں چاہیدا کہ تھوڑی رب ہدایت پاوے تے سانوں نقل کراوے۔ ان پڑھ کیہڑے نیں اوہ؟ تے باقی ایہہ ساڈا گروپ ہے سارا، ٹھیک ہے۔ سر نے ویکھ لیا نا، بڑی چنڈاں پینی تے۔ مولوی ویلا دی گج میں تینوں مشہور کیتا اے۔ مولوی، اکھاں چیک کرو جی میں۔ او مولوی کی کہتے ہیں یار؟ میں ارشاد فرمایا، پورے رستے چ فرمایا۔ نہیں، بلال، بلال۔ او مولوی کی کہتے ہیں یار؟ مولوی۔ اے بھائی ارشاد دسو یار انہاں نوں۔ مولوی۔ آ مولوی نوں مس کردے پئے مولوی۔ فالوورز نہیں ملن گے فیر۔ نہیں، نہیں، مولوی۔ تے اک ساڈے کول ہیگا ساڈی کلاس چ خواباں والا بدمعاش۔ خواباں والا۔ ٹھیک ہے، جیہدے وچ اوہدے کول کلاشنکوف وی چلاندا ہے تے 9 MM وی چلاندا ہے۔ اچھا۔ تے اوہنوں کل کتے ڈراپس دی گل ہوئی اے تے میں اوہنوں کتے کہیا، تیرے کول 9 MM لیائی نہیں جاندی تے توں ڈراپس کی لیانا ہے؟ تے اوہ تپ گیا۔ تے اوہ خواباں والا بدمعاش جیہڑا نا، اوہ اج آیا نہیں گا۔ ٹھیک ہے، تے اوہدی اسی ویڈیو لائی ہے باندر والی۔ تے باندر آپ نے وہ ویڈیو آپ نے لگانی ہے اس ولاگ کے اندر، ٹھیک ہے نا؟ بدمعاش۔ بھائی، انشاءاللہ میں اینڈ تے اوہ ویڈیو لا دیاں گا تے اوہ ویڈیو مینوں سینڈ کر دیا جے۔ تے ہور کجھ کہنا چاہو گے تے؟ مولوی نوں چرس پیا گو تے۔ یار، کیا کرتے؟ ہم آپ کو نشئی لگتے ہیں یار؟ دیکھیں یار، میرے بھینو تے بھراؤ، جے تسی لائک تے فالوور نہ کیتا تے تہاڈے خواب چ جن آنے جے، میں تہانوں فیر کہہ رہیا۔ تے چرس چرس والا سین غلط آ بھائی، مینوں پھسا رہیا، تہاڈی مہربانی۔ نہ ماریں یار، نہ ماریں تیری۔ مولوی تو اوتھے مشہور ہے نا، سارا جو ہے نا اج۔ مولوی تے، او مولوی۔ یار، اوئے، اوئے، مولوی نال کلاس چ وی اللہ دی قسم ہے، توں کڑیاں دے سامنے کی کہتا؟ اچھا جی، مولوی نال برگر برگر وی دیندا، نال نال ڈلیوری ڈلوری دیندا۔ تے کسے ڈلیوری منگوانی ہووے تے مولوی نال رابطہ کر لو۔ نہیں، مولوی صاحب۔ ایہہ بھائی ہونی رہندے نیں ایتھے شاہ کام تے میں رہنا بادامی باغ، تے جنوں ڈلیوری چاہیدی ہوئے، اوہ جہاز تے میں بھیجاں گا تہانوں۔ ٹھیک ہے، اوہ بادامی باغ دی دور تک کہ۔ جہاز تے نہیں نا، میں تیرا لبھا۔ میری بات سنو، نہیں، میری بات۔ بھینو تے بھراؤ، ٹھیک ہو گیا۔ جیہڑا توں کہہ بھینو تے بھراؤ۔ اچھا۔ خلیفے بنا رہے۔ کی بنا لایا وی تے دس لا، برگر برگر کی؟ ہیں؟ یار، گل کرن دا مقصد ہے وے۔ جمعہ پیا۔ گل کرن دا مقصد ہے کہ نہیں، چور صاحب، ہن اپنا نمبر دیو تے ڈلیوری ڈلوری کتے تہاڈے کول لینی ہووے۔ اچھا۔ تے اپنا نمبر دیو ہن۔ اچھا بھائی، میرا نمبر لکھ لیں آپ، 0304 باندر۔ 6193391۔ او یار، اور دوبارہ بول یار، نمبر کی کردا پیا؟ یار، میں نے بولا یار بھائی۔ دوبارہ بول، کیہڑا چلدا آیا اوہ تے ہی۔ ہاں، 03046193391۔ ٹھیک ہے، میں پیزا برگر جو ہے وہ ڈلیور کرتا ہوں۔ اگر آپ لوگوں کو چاہیے تو وہ شاد باغ آ کے میرے سے کھا لینا۔ شاد باغ۔ اچھا جی، شاد باغ دا تے کیہڑی دور ہے؟ چلو، لا مولوی صاحب دا۔ شاد باغ نا، جیہڑا گول باغ ہے نا، اوہدے کول پیزا ڈلیور والا ہیگا۔ اوتھے تہانوں چاہیدا ہے تے تسی اک جہاز دی فلائٹ کرانی ہے تے فیر میرے کول آنا تے برگر کھواواں گا۔ اپنے کیہڑی رات نوں فلائٹ بنائی؟ او دکان تے دس، اپنی دکان دا لا تے دس۔ دکان دا نام ہیگا وے یار۔ اوہنوں پتہ ہی کوئی نہیں۔ گندیاں گلاں نہ کرو ولاگ چ یار۔ آہو، کیویں کہندا، پرنسپل دا ناں کی ہے؟ پرنسپل دا ناں دس۔ پرنسپل دا ناں؟ ہاں۔ پتہ نہیں، مینوں آپ نہیں پتہ کی ہے۔ پرنسپل صاحب کا نام سر عادل ہے۔ نہیں، سر عادل نہیں ہے بھائی۔ سر عادل ہے۔ سر عادل نہیں ہے۔ لو جی سجنو۔ اچھا، موسیٰ فون پہ اینا پیار نال بولدا ای نا۔ یہ موسیٰ بھائی جو ہیں، یہ فون پہ اتنا پیار سے بولتے ہیں اور چوانتیاں لگانے میں سب سے آگے ہیں، ٹھیک ہے؟ ان کا بھی کوئی خیال کریں۔ چوانتیاں کی ہوندا اے، اوہ تے دسو۔ ٹھیک ہے۔ یہ وہ کی ہوندا اے؟ یہ وہ پمپ کرنے میں سب سے آگے ہیں اور ان کا بھی خاص خیال رکھا جائے۔ ایہہ ویکھو، ایہہ مولوی صاحب دا بیگ چیک ہو رہیا اے۔ بندہ مینوں مشکوک لگدا اے، تینوں میں دس۔ آ شکلوں وی چور ای چاچا تے آ گیا۔ اچھا یار، تو یہ دیکھیں، چاچا جی نے مجھے مشکوک کہہ دیا ہے، لگتا ہے میں ان کی نظر میں چور ہوں، ہیں؟ ان کو میں اب اپنا سارا بیگ چیک کروا کے جایا کروں گا تاکہ میرا مشکوک پنا ختم ہو جائے۔ آیا کہ نہیں؟ چل یار، ٹھیک ہے، اللہ حافظ، بائے بائے۔